حجت ابن الحسن صلوات علیہ وعلی آبائہ فی ہذہ الساعہ وفی کل ساعہ ولی محافظ و قائد و ناصر و دلیل و آئینہ حتی تسکنہ ارزقا طوہ وتمتعہ فیہا طویلا افوض امری الی اللہ ان اللہ بصیر بالعباد حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر خدا وندہ عبادت منظور فرما جتنا ماتمی عزدار موجود انہاں دی زندگی دراز فرما میرا مالک انہاں دی توفیقات وچ اضافہ فرما آمین. سارے اکھے سو قبولیت دا وقت ہوندا ہے عبد اور معبود درمیان رابطے دا نام ہے دعا. بندہ پوری رات عبادت کرے سر سجدے چ ہوئے قیام کرے قعود کرے دعا نہ منگے مالک فرمیندا ہے جڑا منگیا نہیں وی پھر جھکیا کیوں ہے تیری دربار ہے جتنا بھی ہتھ بلند ہیں مالک کے ہتھ خالی نہ لوٹا بانیان دے رزق مالچ برکت عطا فرما سادات و عزام دے ویڑے تاڑے قیامت تک آباد و شاد فرما. میرا مالک جڑے مومن بے اولاد ہیں صدقہ جناب رباب دی لٹی ہوئی چھولی دا جڑی زندان شام وچ کئی ویلے سجے ہاتھ مارے ہاں کئی ویلے کھبے ہاتھ مارے ہاں اصغر نظر نہ آوے ہاں. بی بی زینب آکھے اما کیا میٹھی گلینی رو کے آکھے اصغر گلینیاں مینوں لبھدا جو نہیں. بی بی دی لٹی ہوئی جھولی دے صدقے مومن مخصوص نو حیاتی اللہ وارث عطا فرما. اس امام بارگاہ دی جڑے بزرگ بنیاد رکھ کے چل بسن انہوں نے درجات بلند فرما جڑے زندہ ہیں زندگی دراز فرما. سادات و مومنین شرازی خاندان سارے دی توفیقات وچ اضافہ فرما. ولی الامر دا جلد ظہور فرما. آل مصطفیٰ تے باواز بلند صلوات. کافی مجمع کیسی صلوات پڑھو میں سمجھا مطمئن میٹھیو بلند صلوات. شہدائے ملت جعفری دی بلندی درجات واسطے اچی صلوات پڑھو. اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے باواز بلند صلوات. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. بسم الله مني وانا
खुदा तुहाडी इबादत मंजूर मकबूल फरमावे। अज अशरा मुहर्रम दी पहली मजलिस है, वक्त भी काफ़ी गुजर चुका है, गर्मी भी ज़्यादा, लेकिन फिर भी माशाअल्लाह तुहाडी बसात इतनी, जो ये मोहब्बत है, ये जिक्र पुराना नहीं हो सकता। लेकिन माशाअल्लाह दरगाही वाले तुहाडियां तारीफां बड़िया सुनिया, माशाअल्लाह बड़े सुनवीए लोग, असी किबला बिला फसल इमाम दे मन वाले हैं, तवज्जो है सारे बापू, मजमा काफ़ी है, लेकिन तुहाडे साडे दरमियान फासला बहुत ज़्यादा है, ये अगे भी पखे चलते पेंदे, इस फासले को दूर करो ना तुसी सारे, इवें थोड़ा थोड़ा अगे तशरीफ लायाओ, आवन वाले को भी जगह मिल गई सी, वाजिब है सारे उत्ते एक कदम अगे तशरीफ लायाओ जी, सलामत रहो, आबाद रहो, जिन्ना आवाज इस वेला तुसी अगे तुसी आसो तो फिर सारे ही वाजिब है सारे उत्ते तुहाडे नाल इवें थोड़ा थोड़ा जेडे पिछे बैठे हो तुसी अगे तशरीफ लायाओ, आवन वाले को जगह मिल गई सी, जिंदा सलामत रहो। सलामत रहो, आबाद रहो। पहली सत्र ही फजीलत दी मैं चेक करना चाहना, तुसी कितनी थके बैठे हो, दुआ फरमे सुशराज साहब, कितना तुहाडा ज़हन हाजिर है। पहली सत्र ही मैं चेक करना चाहना, आयाज दमिश्की तुहानू सत्र देना चाहता है। मजलिस दा माना के है, क्या बात है, मैं तो समझा तुसी थके बैठे हो, सो क्या बात है, तुहाडी म्यार है समाज दा, मजलिस दा ऐसा माना के है, अगर कोई बंदा घरू भटकिया होया आवे, वापस इंसान बन के वल जावे, उस मजलिस हुसैन आ दे। सदस वाकन जी दरगाही वालों का हक अदा हो गया। मैं तुहाडी बड़ी ही 6 महीने पहले तो भी दुआ खैर रखी गई, तुहाडियां ही मोहब्बतों दे विच, तुहाडी उल्फत दे विच मैं हज ते चला गया, हज नसीब आई तुहाडे वास्ते, खसूसन दरगाही वाले वास्ते तवाफ भी किया है, तुहाडे वास्ते दुआ भी मंगी है, साहिबे अकीदा हो अल्लाह तुहाडी जिंदगी दराज फरमावे। यकीनन मैं कुछ देर पहले सुचेना बैठा हम भाई तनवीर साहब तबो लंबा कर गए थे, मजमा थका थका दे, लेकिन अलहमदुल्ला महसूस भी आंदा भी मजलिस शुरू ही होने पई हो गई है, तवज्जो है मेरे लफ्जों के नाल, मेरी तबीयत नहीं कि मैं इडू दी उडे तो उडे दी उडे, कोशिश हो सी कि कुछ ना कुछ तुहाडी झोली दे विच दे के जावां, तवज्जो है जी, पूरी तवज्जो, बड़े इज्जत वाले सरदार तुसी तशरीफ फरमायो। इमाम हुसैन बादशाह का मकाम अजमत दसावना चाहना, नबियां का सुल्तान, अल्लाह की कुली रहमत, मुजस्मे शराफत, किसे नू कुछ ना आखण वाला रसूल, जब तक अल्लाह ना आखे पैगंबर बुलेंदा नहीं, नबी पे फरमेंदे दुनिया वालों मैं मुहम्मद मुस्तफा की बात गौर नाल सुनो, जिस हुसैन नू मैं प्यार कर रहा ये हुसैन मेरे विचों है ते मैं हुसैन चो हां। हुसैन मेरे विचों है ते मैं हुसैन चुआं, यानी नबुवत इमामत दी तारीफ कर रही है, क्या बात है, सदा सलामत रहो, बिस्मिल्लाह, थकावट दूर हो गया, नबुवत इमामत दी तारीफ कर रही है। मंजर है सज्जे पासे इलल यमीन अली मुर्तजा,
الال یسار کھبے پاسے حسن مجتبی انج امام حسین بادشاہ نو نبیاں دا سلطان چئی بیٹھا ہے نبی پہ فرمیندن اجے دو بندے چپ نے میرے لفظاں دے نال سفر کرے سن نبی پاک انج امام حسین بادشاہ دی پہشانی تے بوسہ دے کے فرمیندن فعارفو ہو میرے حسین نو پہچانو محب الحسین جیڑا حسین نال محبت کرے سی ہوا فی الجنہ او جنتی ہے سائڈ جاگ سی تھوڑا جا کیا بات ہے صدا سلام جس نو میں پیار کر رہی ہوں جیڑا حسین نال محبت کرے سی تھوڑی اے سائڈ میں نل سفر کرے سی جس حسین نال میں محبت کر رہی ہوں او حسین جیڑا محبت کرے سی حسین نال ہوا فی الجنہ او جنتی ہے کیمرے والا تھوڑا جیاں کیمرہ ہلاویں میں آخر تک زیارت کر لواں جو کیڑا دمشقی دے لفظاں دے نال سفر کیتا ہے یا کیڑا نہیں کیتا حتاں دی میں زیارت کرنا چاہنا معراج ہووے سی اگے ستر دی اڈے نہیں غور کرنا میرے اس جملے دی غور کرے سو تاں تو اکو لطفا سی معراج ہووے سی دمشقی دے پر ہوے نا پر دے کے میں اے توانوں ستر پیش کر رہا نبی پہ فرمیندن محب الحسین محبہ اللہ دی کلی رحمت مجسمہ شرافت نبی پہ فرمیندن جیڑا حسین نال محبت کرن والے دے نال محبت کرے سی میں نبی اودی جنت دا ضامن ہا جیڑا حسین دے نال محبت کرن والے دے نال محبت کرے سی جملہ تو بڑا پیارا رہ گیا حسین دے نال محبت کرن والے نال جڑا محبت کرے سی میں نبی اس دی جنت دا ضامن ہوں فیصلہ ہو گیا یا تو ملان دی من یا نبی دی من میں پہلی سطر آکھے واپس انسان بن کے بل جاوے اس نو مجلے سے بابا سی حسین آدم مولا امام حسین بادشاہ دا لقب ہے محسن انسانیت محسن انسانیت میں تشریح کرنا چاہنا آج دی مجلس دے وچ امام حسین بادشاہ محسن انسانیت کس طریقے نال ہے فرمایا جس حسین نو میں پیار کر رہا ہوں اے حسین میرے وچوں ہیں میں حسین چواں نبی پہ فرمیندن میرا حسین حساب جی بلند ہے میرا حسین نصب جی بلند ہے میرا حسین شرافت جی بلند ہے میرا حسین کردار جی بلند ہے میرا حسین شہادت جی بلند ہے میرا حسین زندہ آباد زندہ آباد میرا حسین شہادت جی بلند ہے میرے حسین دے مقام نو سمجھو فارفو ہو حسین محسن انسان جدو نبی آکھے نا میرے حسین دا مقام اتنا قاما رجل واحد ایک بندہ آخر تو اٹھی کھلوتا ہے دیکھ کے مولا انا اسالک سوالا مولا میں سوال کرنا چاہنا سرکار فرمیندن اتھے نہ کھڑو اتھے آ کے سوال کر مجمے نو کراس کرے اتھے بھی تین چار بندے چپن ناراض تو نہیں ہوئے بیٹھے اتھے بھی کچھ بندے جے لفظاں دے نال دیکھو نارا مرواون تے تے میں سیکنڈ لاون بھی تسی بول پونے والی خراسان امام رضا فرمیندن ساڈے فضائل چ تو بول قبر اچ تیری جات ہے میں رضا ہو جائے فرمایا اتھے نہ کھڑو انج جس ویلا سفر کریندا ہویا میرے کولا جی ویلے نبی پاک دے کول ہے نبی فرمیندن انت سالتنی قبلن وجہ کا امامی جدو تے پہلے سوال کی دے تے
تیرا چہرہ ہا میں نبی والے پاسے ہن میں نبی پیا دا وجہ کا امام الناس چہرہ کر لوگا والے پاسے وقت سوال کر وے کیا دے مولا اے دسو ما هو الفرق بین علی ابن ابی طالب و بین حسین ابن علی مولا تسی اے دسو علی تے حسین وچ فرق کے ہے علی تے حسین وچ میں موسی نے انسانیت دی تشریح کرن لگا مسلے تے بھی اس جملے واسطے تسی دعا کر دے سو علی تے حسین وچ فرق کیا ہے وما ینتقون الا وادم مستاق محمد فرمارین العلی اب والحسین ابن علی باپ ہے حسین بیٹا ہے ادے مولا میں فرق جاننا جو علی باپ ہے حسین بیٹا ہے سرکار پہ فرمیندن العلی الامام الاول والحسین امام الثالث علی ہے پہلا امام حسین ہے تیسرا امام جیڑا بندہ چپ رہی ہے میں کل سارا دن ارمانی راساں جو درگئی آلیں ایاز دوشکی دے جملے دی قدر ہی نہیں کیتی بندہ اتھے ہی کھڑوتا نا نبی دے قدم پہ ہاتھ رکھ کے دے مولا میں فرق جاننا جو علی باپ ہے حسین بیٹا ہے علی پہلا امام ہے حسین تیسرا امام ہے ماں پہلی امتیاز جیڑا اصلی فرق ہے پیو پتر ہے جو دسو نبی فرمیدر پھر سن علی نو منن واسطے مومن دا ہونا ضروری ہے حسین نو منن واسطے انسان دا ہونا ضروری ہے واسطے مومن دا ہونا ضروری ہے حسین نو منن واسطے واحد حسین ابن علی ہے امام حسین بادشاہ نسب چی بلند حسب چی بلند مرتبہ زیادہ اچھا حسب کس نو آکھدے حسب ما هو تعریف الحسب حسب دی تعریف کیا ہے حسب دی تعریف ہے ذاتی کردار یہ پڑھے لکھے چہرے چہرے بیٹھے ہو نا تھوڑا جی ہاں لفظ دے نال سفر تعریف ہے ذاتی کردار نسب ہے الجد والجدہ نانا نانی دادا دادی نیندر تو نہیں آ گئی اخو اخت بھین بھرا اے ہے نسب حسب ہے ذاتی کردار نسب ہے سلسلہ نسب دیکھڑے کس خاندان نال ہے شیب او بندہ تعلق رکھیں دے درگئی آلے او قدر کرے اس جملے دی پھر معراج ہوئے سی مجلس آدم تو لے کے محمد مصطفیٰ تک محمد مصطفیٰ تو لے کے آج تک واحد حسین ابن علی جیڑا نسب جی بلند ہے حسب جی بلند ہے جیندا نبی پہ فرمیندن میں محمد مصطفیٰ جس دا نانا ہاں فرمایا جس دی نانی ختیجۃ الکبریٰ ہے فرمایا ماں بتول ہے ماں کیا ہے جی بتول بتول کس نو آخدے مجلسی جناب سیدات بتول دے بتول کس نو آخدے جیڑی ایک لحظہ ایک پہر ایک سکنٹ مسلے تو جدا نہ ہوئے اس نو بتول آخدے چلو میں
آسان کراں بتول کس نو آدن اجے دو چار بندے زبان حرکت نہیں دیتی اس زبان دا کوئی فائدہ کہ نہیں جڑی روڈ تے بولے ڈیرے تے بولے اتھے کسے نو وارا نہ دے وے تے ذکر چپ کر باوے بتول کس نو آدن بتول دی دمشقی تشریح کرنا چاہندا ہے ہووے 15 ماہ رمضان حسن امیر دی آمد ہووے نماز زہر دا ویلا ہووے بی بی امام حسن نو مصلے تے سما کے جیڑی عصر دی نماز مکمل کرے روزہ باقی ہووے اس نو بتول آ دینا اس نو بتول آ دینا سنو سید فاطمہ لفظ کیا ہے فاطمہ فتح میں چوئیں فاطمہ دا معنی ہے بچانے والی کیا بات ہے جی بسم اللہ صدق بچانے والی میں سونا جی ترجمہ سریکی جی نے اس طریقے نال کرا اگر کوئی بندہ جا رہا ہوئے نا جہنم والے پاسے جیڑی جہنم چو ولا کے اس نو جنت وچ بھیج چھوڑے اس نو فاطمہ آ دین کیا بتول دی شان بیان کراں کیا سیدہ دا مقام عزت و عظمت اللہ نے جتنا بیبیاں خلق کیتی ہیں جتنا مستورات خلق کیتی ہیں میں جناب سیدہ دی فضیلت دس کے چھتر مصحف دی اللہ نے جتنا بیبیاں خلق کیتی ہیں ہر مستور دے ہر عورت دے تین درجے ہیں تین مقام ہیں پہلا مقام او مستور او بیبی کسے دی بیٹی ہو سی دھی ہو سی دوسرا مقام وہ مستور کسے دی زوجہ ہو سی تیسرا مقام وہ بی بی کسے دی ماں بڑھوے سی پہلا درجہ مرشد کیڑی شہدہ بولو نہیں پہ بولے درگئی والے بولو تو تعریف بڑھے ہیں لیکن چپ ہو بیٹی دوسرا درجہ کیا ہے زوجہ تیسرا درجہ کیا ہے جی ماں پہلا درجہ توجہ جی بسم اللہ جی بسم اللہ میں بالکل ہی تعمیل کروں جی بسم اللہ فرمایا کیڑا درجہ جی توجہ ہے بیٹی زوجہ ماں بیٹی ہے محمد مصطفیٰ دی بیٹی ہے محمد مصطفیٰ دی زوجہ ہے علی مرتضیٰ دی ماں ہے حسنین شریفین دی جدو بھی میں کوئی مصحف پڑھے محرم میں شروع کیتے کوشش کیتی ہے بی بی زہرا تو ابتدا کراں تینوں مصحف دی انتظار ہے زبار صاحب محمد دی دکھے پاسے علی دھی بابے دی قبر تے رو رو کے بیٹھی آدھی ہے میں اللہ میں کو موت جلدی دے سبحان اللہ مرحبا مرحبا کہیں دی عمر ہوئے نا زوار صاحب کسی دی عمر ہوئے نا 70 سال تے وہ بیمار ہوئے صاحب انہوں کوئی پوچھن بنے نے کیا کہ کوئی میرے لئے حکم یہ کو جا دے دعا مانگ اللہ میں صحت دے وے ادھر بس جنا دگن والی قوم اللہ مینو سیت دے وے محمد دی دھی بابے دا شہر بابے دی قبر دے بیٹھی آدھی ہے اللہم عجل وفاتی میرا اللہ میں کو موت جلدی ہے ہن میں سوال کرے نا کیا نبی چپ کر گئے ہو سے نا بابا سائیں ایرن تک قبر علی وچو وین آیا ہے میری دھی گزرے 3 مہینے پارتا میں پوری امت نو دتیاں دوسرا موت پہ منگدے ہو سر چاہ جاندے ہاتھ آزاد ہے نا رو رو کے آدھی ہے بابا کی میں موت نہ منگا تائیں جائی سردار دی دھی ہو کے میں کمی آن دے اگو ہاتھ بدھیں دی رہ گئی واہ واہ
مرحبا شاباش شابا جی بسم اللہ سبحان اللہ بابا میں کھڑی رہ گئی کیڑی غربت ہے بابا سہی نہ شرما کے رونا گھر ماں حسین دی راضی ہوئے وین کر کے رونا گھر جدا باقر دا بابا کہتا نہیں با کے واپس گیا نا پوچھے سی تواری جد دے غم وچ کی میں رواں فرمایا غریب دا ذکر ہے جی میں رونا کر ادے مولا وین کر کے رواں دا وقت فرمیندے نا میری آلی حسین دی سنت ہے فرمایا جڑا بندہ وین بھی کرے نال ماتم بھی کرے علی اصغر دی ماں دی سنت ہے سر جا جڑا جاندا کہ ہے نہیں کر سکیا فرمایا جڑا بندہ نہ رو سکے توت فرمایا ناراض نہیں تھیندے تونا جتنا دیر مجلس وچ بیٹھا ہے سوچیندا تے رہی ہے ایڈے وڈے عظیم گھر نو لٹیا کیویں واہ واہ مرحبا مرحبا بلا ہوئے بابا جی بسم اللہ لٹیا کی بیان ہے فرمایا محمد دی میں ہن اج تے گیا نا منظر عجیبا جڑا جنت الوقیع سا گئے ہیں نا میرے نال زوار ان انہاں پوچھا آغا صاحب اے دسو محمد دی تھی دی قبر کیڑی جا دے اوتے کہ جتا نو پتھر وین او ہزارا دی قبر جدن مرحبا مرحبا بابا جی بسم اللہ جدن دی چڑھ پوے تو دھوپ ڈیر ہوندے دربار صاحب جڑے ویلے رات لہ پوے اندھارا ڈھیر ہوندا ہے نبی دی قبر تے بیٹھی آ دی بابا بابا میرے رومن تے پابندی ہے تہاڈے رومن تے دربار صاحب کوئی پابندی نہیں بابا میرے رومن تے انہاں پابندیاں لا دتیاں بابا نبی دی وچ قبر چ وین آیا میری دھی ہی وی اج دی رات کل ایک واری دکھاں تو جان چھٹ ویسی آ ترے یا چار منٹ میں ہیکو وین کرواں کوئی لمبی مجلس نہیں ماں حسین دی راضی ہووے جڑا نیت کے اللہ جانے کئی انتظار وچ بیٹھا ہے فرمایا کل دکھاں تو جان چھٹ ویسی ہائے تیرے وس جے جوانی امانے ایک واری تے دکھاں تو جان چھٹ ویسی آ گھر والے علی مولا نو فرمایا یا علی میڈیاں چند وسیتا ہن پوریا چکر علی فرمیند زہرا کیڑی وصیت رو رو کے پیا دیا یا علی جڑا میں مر ونا نا میرے جنازے دا اعلان نہ کراوے اگلی وصیت رو رو کے پیا دیا یا علی میری قبر تے پہرا دے وے مرحبا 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 وین کریے بھائی جی بسم اللہ کوئی انتظار نہیں سبحان اللہ بھائی ماں حسین دی راضی ہوئے رو رو کے بیٹھیا دیا یا علی یا علی کسرت نال میری قبر تے قرآن پڑھیں اگلی سطر بڑی اوکھی رو رو کے بھیا دیا یا علی ہر شب جمعہ میری اولاد کو میری قبر تے ضرور گھنا میں حسن دی مرضی جڈو پاوے باویں میرا حسین ستا پیا ہوئے نا میری قبر دے پاسے نال جس سما میں میرے کو پاسے دا حرام آوے سی یہ صدر میں پڑھیے شیخ و قرآن مجلس مقدی جتھی ہے جڑے ماتمی ہونا جڑے ہاتھ آزاد ہیں پردے داراں دے حصے دا مصحب ہے سی آزادہ حصے تو بڑے مصحب نہیں ہوندے رو رو کے پیا لیے یا علی میری قبر دا نشان مٹا چھوڑے علی فرمیندن کیوں قبر دا نشان مٹاوا رو رو کے علی یا علی قبراں دے نشان انہاں دے ہوندے نا جنہاں دے پیکے وسدے ہوویں نا میرا بھرا ہے وا نا میری بیڑے نا میرا بابا رہ گیا اللہ مان جی بابا آئے کربلا ہے سبحان اللہ نہ میرا بھائے نہ میرا کوئی بھرا ہے رو رو کے بھیا دی یا علی میرا ریحا جو کوئی نہیں علی مولا مسجد جائے اپنے پتروں دے کول لئیے رو رو کے بھیا دیے بیٹے حسن حسین لگے ونجو نانے دی مزار تے دعا منگو اما بیمارے ساری ماں نو آرام آوجے آئیو میں ڈالا وین کریے بھی دو یا تر منٹ دا ہی کو وین جھولی پھیلاؤ میں بڑا عقیدے والا انسان ہاں جناب تے ضرور پن لوے اس رومن دا پتہ تینو قبر وچ لگ سی یا حشر وچ لگ سی حسن امیر ہے بابا سائیں حسین غریب ہے
آخو تو تشریح کی ونا امیری تے غریبی دا فرق ہے جدن ڈوہائی میرا رل کے وطن دی گلی اچ پہ ٹر دے ہوے نا امیر چھان تے ٹردا غریب دھوپ گلے دا بھائی جان مار ونن دے بعد فرق پتہ لگے جڑا امیر ہے اون دی قبر تے مدینے دھوپ راندی ہے شاباش شاباش جی بسم اللہ جے دے ہاتھ آزاد نہ ہاتھ اللہ ماتم کی تیری تیری تسبیح واسطے ایک واری بتول دی غربت دے آکھے جائی میں روز آباد ہوئے جی میں حسین دا آباد نانے دی قبر تے ہیں سران دیوں حسن بیٹھے پوانیوں زوار سیب سیدادا کربلا دا غریب بیٹھے حسن آت ودا گیا دے نانا دعا منگڑ آئے اماں بیمارے ساری ماں آرام آوج واہ واہ یہ کربلا بن گئی ہے جی بسم اللہ ترے منٹ میں ہور پڑھنا ہے جڑا نیت کے آئے کلا نہ ہو سی اگلا وائن نانا میری ماں اتنا بیمارے کھڑ کے نماز نہیں پڑھ سکتی جی بابا نوکر بسم اللہ اگلا وائن حسن دی آواز آدی نانا میری ماں نو بہ ماریا واہ واہ نوکرا نوکرا بابا جی بسم اللہ اگلا وائن نانا میری ماں سجے ہاتھ نال تسبیح نہیں پڑ سکتی ہوں سر چا جنا ماتم کرنا ہے علامہ کاظم قزوینی لکھ دینا رو رو کے حسن بھی آ جائے نانا وا میری ماں تے جلدہ ہویا دروازہ گرایا نے دروازے چڈو میں خائن جیڑیاں میری ماں دیا پسلیا علمان کربلا ہے کربلا ہے نوکراں جی بسم اللہ ادھا شیخاں دروازے چ رہ گئیاں دیاں میری ماں دیاں پسلیاں چ رہ گئیاں اگلا وین رو رو کے پیاد نانا وہ ایک بندے نے میری ماں کو تازیاں نہ مارا جن دی وجہ نال میری ماں سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتی اللہ گواہ جڑے ہلکے دے ماتمیوں قبر چ کوئی آواز نہیں آیا حسین دی آواز آندی ہے حسن ویر تو ہی امیر نانا ہی امیر امیرانو منگر دادا لیا گا وہ میں کربلا دا غریبا واہ واہ مرحبا جی بسم اللہ حوصلے نال آخری سطر جنا ماتم کرنا ہے رو رو کے پیا دے جے تو آنکھیں تو میں نانے نال گل کراں حسین دی آواز آندی ہے نانا میری ماں نانا امی لے ست مریضا بالے یا مجروحا حسین دے نانا میری ماں بیمار نہیں ہے او میری ماں بہو زخمی ہے ایویں کوئی کئی دے پترا کو نہیں مرے دا علامہ نوکرا نوکرا بابا جی بسم اللہ حسین دی آواز آندی ہے نانا ایک وقت یاد آ گیا ہے ایہو مدینہ بھی تیرا عید دیا نانا موڈے تے چایا وی سابو آدمے مدینہ بھی ساڈا ہے مدینے دے اسا سردار ہے جنا ماتم کرنا ہے نانا قبر تو بہرا ہکے گل دا جواب دے کیوں ماریا ہے اینا مسلمانا سادی ماں کو گھارا ویچا آکے تروٹ پسلیا گئیا نوکارا نوکارا ولی اصل
सदरंगा क्यों मारिया है इना मुसलमाना।